پورے کر کے حاضری دینی. تھوڑا تھوڑا مہربانی کرو. جڑے بندے باڑے پیچھا کھلر کے بیٹھے ہوگا نیڑے آ جاسو. وہ خوبصورتی بن جاسی محفل پاک دی. ماشاءاللہ 137 تے مچھی والا. ٹھیک بند کر دیں. ایدے میرا سونا بچہ تسی بھی تھوڑا جائیں نیڑے ہو جاؤ. تو اکٹھ محبت دا اظہار ہوندہ بچے. ایک کوئی تھے دے دو چھوار جاؤ نا بیٹا. باہر جڑے سنگیاں دی آواز ہوندی پئی ہے انہاں نہ کچھ آ سکتے ہون اندر تے جی بسم اللہ. نہ آ سکتے ہون تے مڑ کم از کم جے آپ نے نہ ہونا تے انہاں دی آواز بھی اورا نہ آوے. ایک شے ٹھیک ہے. یا آپ آونجن جے آپ نہیں آ سکتے تے مڑ انہاں دی آواز بھی نہیں ہونی چاہیے. تاں جڑے سنگی بیٹھے انہاں تک آواز جڑی ہے وہ اپنے جڑی لوڑی دی آواز ہے. موبائل فوناں دیاں گھنٹیاں مہربانی کرو بند کر لو. سارے بیلی اس یقین نال کہ اسی اس محفل پاک دے وسیلے نال حضور دی بارگاہ چ حاضر ہاں. درود شریف دا نذرانہ پیش فرماؤ. نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ورفعنا لک ذکرک. صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم. ونحن على ذلك لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. صلاۃ والسلام علی سیدنا رسول اللہ. اللہ کریم دا بے انتہا احسان ہے کہ اس نے اپنے محبوب کریم علیہ الصلاۃ والتسلیم دے پاکیزہ توسل اور اپنے پاکیزہ بندیاں دیاں پاکیزہ نسبتاں دا صدقہ تواڈے میرے جیاں عاجزاں گناہگاراں نوں اپنے ذکر واسطے اپنے محبوب پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی تعریف و توصیف واسطے سونے نبی دے دین متین دی تعلیم و تبلیغ واسطے رل باہن دی توفیق نصیب فرمائی. دعائے رب العزت اس پاکیزہ محفل نو سجان والےاں نوں اس پاکیزہ محفل دور و نزدیک تو تشریف لیان والےاں نوں پنڈال دا حسن ودھان والےاں نوں سٹیج دی زینت وچ اضافہ فرمان والےاں نوں میں نکمے سمیت اساں ساریاں نوں حضور دیاں عزتاں دا صدقہ اس جہان دیاں عزتاں بھی نصیب فرمائے اگلے جہان دیاں عزتاں بھی نصیب فرمائے. تے جنہاں دے ایصال ثواب واسطے محفل سجی میرا مالک سونے نبی دے سونے ذکر دا صدقہ انہاں اگلے جہان وچ اعلیٰ ترین درجات نصیب فرمائے. تے اس تو وڈی دعا کوئی نہیں جڑی میں کرن لگا کہ میرا مہربان رب اپنیاں مہربانیاں دا صدقہ تے سونے نبی دے حسن دیاں تابانیاں دا صدقہ سان ساریاں اس جہان دا سوج بھی نصیب فرمائے تے اگلے جہان دا سوج بھی نصیب فرمائے. معزز سامعین اج دی اے پاکیزہ محفل پاک آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دے ذکر پاک دے پاکیزہ حوالے نال سجی ہے. انتہائی خوشبختی ہے اس امتی دی جنوں سونا رب اپنے محبوب دے ذکر دی محفل سجاؤن دی یا محفل وچ آن دی توفیق عطا فرمائے. کیوں جے یہ ایک حقیقت مسلم ہے. سادہ لفظاں میں آکھاں تے یہ گل
بڑی پیڑھی تے پکی ہے کہ کسے دی زبان تے بھی حضور دا ذکر اس ویلے تائیں آ نہیں سکدا، کسے دے کن وچ پیار نال حضور دا ذکر اس ویلے تائیں جا پا نہیں سکدا جس ویلے تائیں اللہ تے اللہ دا رسول خود اجازت نہ عطا فرمائے۔ اج دی اس سونی نشست وچ آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دے ذکر پاک دی عزت دے حوالے نال میں جناب دے سامنے اج دے دور دا ایک بہت بڑے سوال دا جواب شروع کرن دا شرف حاصل کرن لگا۔ اج دے دور وچ سوال گڑی گڑی نگر نگر کریا کریا بستی بستی ہو رہا ہے کہ وجہ کی ہے کہ جدے ویکھو سنی حضور دے ذکر دیاں محفلاں سجا رہے ہیں۔ ادھے کوئی شک نہیں، اج تو 400-500 سال پہلو نبی پاک دے ذکر پاک دیاں میلاد پاک دیاں محفلاں ہوندیاں سن، لیکن کچھ وڈیاں درباراں تے ہوندیاں ہاں، وڈیاں درساں چ ہوندیاں ہاں، وڈیاں خانقاواں تے ہوندیاں ہاں۔ عام ماحول عام معاشرے تک اے نور اجے نہیں اپڑیا۔ اللہ سونے اپنا وعدہ پورا کیتا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ۔ ہون الحمدللہ کیفیت ہے کہ دربار تے دربار، درس تے درس، ادارے تے ادارے، لوگ شہر تے پچھے دی گل ہے۔ ہون ڈیرا بھی ایو جہا کوئی نہیں رہا جتھے حضور دے ذکر دی محفل نہ سجدی ہوئے۔ ایک حقیقت ہے، پکی گل ہے۔ اچھا ہون جس ویلے اس کثرت نال حضور دے ذکر دی محفلاں سج رہی ہیں نا، تے جویں پہلے دیہڑے ڈیریاں دون پارٹیاں دون، اس گلے تے بھی پارٹیاں دو بن گئیاں۔ کچھ اون جڑے اس ذکر دی کثرت نو ویکھ کے اپنے بختاں دی وجہ تو ٹھری ویندے نے، تے کچھ بدبخت اون جڑے اس ذکر دی کثرت نو ویکھ کے اندروں باہروں سڑی ویندے۔ ٹھار والے بھی الحمدللہ موجود نے، تے انہاں ڈیریاں تے بھی انہاں جنگلاں چ بھی ذکر نو ویکھ کے ساڑ والے بھی موجود نے۔ ٹھار والیاں دے بخت نو کہ رب انہاں اپنے نبی دے ذکر دا ٹھار عطا فرمایا، تے ساڑ والیاں دی بدبختی ہے کہ ذکر تے رب ودانے ہی رہنا ہے تے اور اس ود دیاں ہی رہنا ہے۔ انہاں نرا ساڑ حصے وچ آیا ہے، انہوں ساڑ دا اظہار اس طریقے نال کر دین کہ جتھے کوئی ٹھار والا لبنا، جتھے کوئی حضور دے میلاد والا ذکر والا نبی پاک دی تعریف والا لبنا، اوتے اور کچھ نہ ہو سکنا تے سوال ضرور کر دین، او بڑے ہو کی ہے تانوں اور کام کوئی نہیں ہوندا؟ تہاڈا کو مر جاوے تاں وی نبی دا ذکر کر دیو، کوئی پر جاوے تاں وی نبی دا ذکر کر دیو، کوئی دکھ ہوے تاں وی میلاد ہی کر دیو، کوئی سکھ آ ونجے تاں وی میلاد ہی کر دیو، کوئی پریشانی آ ونجے تاں وی حضور دا ذکر ہی کر دیو، کوئی خوشی آ ونجے تاں وی حضور دا ذکر ہی کر دیو، کوئی مصیبت آوے تاں وی حضور دا ذکر ہی کر دیو، کوئی نعمت لب پوے پتر جام پوے تاں وی حضور دا ذکر ہی کر دیو۔ کی یہ تانوں اور کم ہوندا کوئی نہیں، تانوں اور کمے دا پتہ کوئی نہیں؟ یہ سوال کر کے ساڈے سادہ لو مسلماناں پریشان کر دین، جٹان پریشان کر دین، سادہ لو مسلماناں پریشان کر دین۔ میں آج اس سوال دا جواب کہ اسی اہل سنت و جماعت حضور دا ذکر ہر ویلے کیوں کر دیاں؟ اسی یہ میلاد دی محفل ہر ویلے کیوں کرنے ہاں؟ سان دکھ آوے تاں نبی دا ذکر کرنے ہاں، سان سکھ آوے تاں نبی دا ذکر، دکھ آوے تاں نبی دا ذکر، کوئی مصیبت آ پوے اس مصیبت نو ٹالن واسطے بھی نبی دا ذکر، تے کوئی نعمت لب جاوے اس نعمت نو ودھاون واسطے بھی نبی دا ذکر۔ ہر ویڑے ہر حوالے نال اسی حضور دے ذکر نو کرنے ہاں الحمدللہ۔ اج میں اس محفل وچ اس موضوع نو شروع کرن لگا بکسی پتہ نہیں کدن جا کے کہ جیڑا اسی اے ذکر کرنے ہاں ہر ویڑے ہر حالت اور ہر کیفیت وچ، اس ذکر دی حقیقت نو
اللہ دے قرآن نے کیویں بیان فرمایا ہے تے سونے نبی دی سونی زبان نے کیویں بیان فرمایا. گل بہت اوکھی ہے پر میں ایڈی سوکھی بنا کے تواڈے کول کرنی ہے کہ تواں ہر بندے اللہ رسول دے کرم نال اس گلے نرا یاد ہی نہیں ہونا بلکہ ہمیشہ واسطے دل وچ پختہ ہو جانا. ذہن جناب دا تیار ہو گیا ہے. اج اسی جس موضوع نو شروع کرن لگے ہاں ساڈے تے جڑا علماء ہے ساڈے تے جڑا گلا کردے نے تانوں اور کم ہوندا کوئی نہیں, تسی حضور دا ذکر ہی کردے ہو. اج میں ایہو گل دسنی ہے بس کمبلے کوئی نہ اسی چلے کوئی نہ ساڈا دماغ کوئی نہیں ہل گیا ہویا. اسی حضور دا ذکر کرنے ہاں, اس ذکر دیاں برکتاں اس ذکر دیاں عزتاں آؤ سنو اللہ دے قرآن نے کی بیان فرمائیاں تے سونے نبی دی سونی زبان نے کیویں بیان. اسی جلے کوئی نہ ہوئے سودا سا گھٹے دا کوئی نہیں کیتے ہیں, اسی کو کمڑے نہ پہ کر دے. واقعتاً حضور دے ذکر پاک وچ رب و برکتاں رکھیاں, رب و عزتاں تے عظمتاں رکھیاں جڑیاں کہ بے شمار نے بے حساب نے اور کمال ہے ایڈیاں ایڈیاں با انہاں چو ایک برکت بھی بندے نصیب ہو جائے نا جڑیاں کہ بے شمار برکتاں ایک برکت بھی بندے نصیب ہو جائے تو ایک برکت بھی ایڈی ہوندی ہے کہ بندے دا اے جان بھی سونا کرا سکتی ہے بندے دا اگلا جان بھی سونا کرا سکتی. میرے جے نکمے بندے جدوں حضور دے ذکر دیاں برکتاں دے حوالے نال اللہ دے قرآن دا مطالعہ کیتا ہے نا تے بہت سادگی نال میں مندہ میرے نالو وڈا جہل بھی کوئی نہیں, میرے نالو وڈا نلائق بھی کوئی نہیں, میرے نالو وڈا نکمہ بھی کوئی نہیں. یہ گل میں بھی پیا کرنا حضور دے ذکر پاک دیاں برکتاں سمجھن واسطے جدوں میرے جیان پڑھ نلائق تے کچجا تے نکارا آدمی قرآن دا مطالعہ کرتے ہیں. عالم تے بڑی وڈی شے ہوندے ہیں, مفسر تے بڑی وڈی شے ہوندے ہیں, ولی فقیر تے بڑی وڈی شے ہوندے ہیں. میں جان تو نکمہ بھی اس گلے واسطے جدوں قرآن مجید دا مطالعہ کرنے ہیں نا تے 1 2 5 7 20 40 30 70 100 نہیں بلکہ اس ویلے بھی میرے ذہن وچ قرآن مجید دیاں دسیاں ہوئیاں حضور دے ذکر دیاں 110 برکتاں اس ویلے میرے ذہن وچ ایک گھٹ تو گھٹ میں پیانا ود تو ود کئی ہزاراں بھی ہو سکتی ہیں, کئی لکھاں بھی ہو سکتی ہیں, کئی کروڑاں بھی ہو سکتی ہیں. گھٹ تو گھٹ نرے قرآن حضور دے ذکر دیاں 110 برکتاں ایو جیاں جنہ چو ایک برکت بھی بندے نے لب جاوے نا ان ایس جہان اچ بھی کسے شہیدی لوڑ نہیں راندی, ان اگلے جہان اچ بھی کسے شہیدی لوڑ. ان اجازت دیو تو انہا 110 برکتاں چو میں پہلی برکت شروع کروں. 110 برکتاں جڑیاں میرے ذہن چو اس تو ود ہو سکتی ہیں اس تو گھٹ ہو سکتی ہیں. یہ کی کروں پتری کیا کروں سونے کی کروں میں دس بہ جا میرا بچہ اللہ تن برکت عطا فرمائے. تے ای دکھائی نہیں لوٹ کے نعرہ مارنا ہے اون جی مار لے سارا آنا پہ بچہ تو راکن بند کر چھا. توجہ فرماؤ میں کی عرض کر رہا اس کتنی برکتاں قبلہ واہ بھئی واہ سن دے تے دھیان نہ پہ ہو. 110 برکتاں وچوں تہاڈا ذہن تیار ہے میں پہلی برکت شروع کراں. اے میرا تہاڈے نال کر ہے جڑی گل میں بیان کرساں میں کوئی من گھڑت کہانی نہ سنائی سا, کوئی اٹکڑ پچو یا لطیفہ نہ سنائی سا, کوئی کمزور حکایت یا کمزور روایت نہ سنائی سا. سونے نبی دے ذکر نو سلام کرن واسطے جتنے لمبے میں جناب دی سنگت اچ گزار سا جو بیان کرساں یا اللہ دا قرآن بیان کرساں یا سونے نبی دا سونا فرمان بیان کرساں. ہن سونے برہما میرے ہوں ذہن دی تیاری تہاڈی ہو گئی ہے
بوجھ بنن دی عادت میری کوئی نہیں. 110 برکتاں دی لمبی فہرست میرے ذہن دے سامنے. پہلی برکت میں شروع کروں گا اس یقین دے نال کہ اے برکت ہی اگر جناب دے ذہن وچ آ گئی نا تے اس بھری محفل جتنے سنگی آئے ہو اس برکت نو سمجھ کے جس ویلے اٹھ سو نا تے اپنے اچ نہیں شریکاں جا کے بھی بغیر دلیل دے نہیں دلائل دے انبار نال بھی سر نیواں کر کے نہیں سر اچا کر کے بھی باں چاہ کے بھی اکھن دے قابل ہو جاسو کہ پوری کائنات وچ نبی دے قصیدے جیا کسے دا قصیدہ کوئی نہیں تے سنیاں دے عقیدے جیا کسے دا عقیدہ کوئی نہیں. جناب دی توجہ الحمدللہ ہے تے پہلی برکت سنو حضور دے ذکر دی جیڑی کسے مولوی خطیب ادیب ذاکر یا نعت خان نے نہیں بیان کی تھی. یہ او برکت ہے جیڑی سونے رب دے سونے قرآن نے بیان فرمائی. میں جیڑی برکت جناب دے ذہن تک پہنچاؤں گا کیڑی برکت ہے جیڑی اللہ دے سونے قرآن نے بیان فرمائی کہ حضور دے ذکر دی پہلی برکت آئے. لے توجہ فرماوے آئے میں بوجھ نہیں جناب دے ذہن تے بڑھنا بالکل تھوڑے وقت وڈی گل جناب دے سپورٹ کر دینی ہے. پہلی برکت جیڑی حضور دے ذکر دی جیڑا کام تسی میں ہن رل کے ادب نہ پہ کر دیاں ادی پہلی برکت جیڑی اللہ دے قرآن نے بیان فرمائی ہے وہ اے کہ حضور دے ذکر دی پہلی برکت ہے کہ بندہ اس ذکر دا صدقہ بندہ اس ذکر دے صدقے اس ذکر دے وسیلے نال اس ذکر دے ذریعے نال ہوڑی ہوڑی شیطان دے راہ تو دور ہوندا ویندا ہے تے رحمان دے بوئے تے منظور ہوندا ویندا. میں موڈ میں بن چھڑیا گلے دا. حضور دے ذکر دی پہلی برکت کی ہے کہ بندہ اس برکت نال حضور دے ذکر دے وسیلے نال حضور دی اتباع تے بہت بڑی گل ہے نا سونے نبی دی غلامی تے بہت بڑی گل. حضور دے ذکر دے وسیلے نال حضور دی تعریف دے وسیلے نال ایو جیا راہ ہے ایو جیا پد ہے کہ اس دے ذریعے نال بندہ ہوڑی ہوڑی شیطان دے راہ تو دور ہوندا ویندا ہے تے رحمان دے بوئے تے منظور ہوندا ویندا. رحمان دے بوئے تے منظور ہوندا ویندا. اور سوکھا کراں تو سمجھ آ جاوے بھئی ازل تو اللہ تعالیٰ نے 2 پارٹیاں بنائی. کتنی پارٹیاں بنائی؟ پارٹی دا عربی زبان وچ ترجمہ بندا ہے حزب. قرآن وچ 2 پارٹیاں دا ذکر آیا ایک کہ حزب اللہ ایک کہ حزب الشیطان. ایک کہ حزب اللہ تے ایک کہ حزب الشیطان. حزب اللہ دے مقابلے تے تسی حزب الشیطان نو رکھ رہے ہو تے جے وزن اکو جہا کرنا ہوئے تے انج کر لو ایک کہ حزب الشیطان تے ایک کہ حزب الرحمن. ایک کیڑی ہو گئی حزب الرحمن تے ایک کیڑی ہو گئی حزب الشیطان. حافظ بیٹھن قرآن اچ 2 دن آئے حزب اللہ ہم المفلحون آیا ہے اللہ دی جماعت کامیاب لوگاں دی جماعت ہے تے حزب الشیطان جڑی ہو تباہ تے برباد جماعت ہے. اللہ پیڑے تیاڑے پارٹیاں 2 بنوائیاں چھڑیاں کیڑی کیڑی ایک کے حزب الرحمن ایک کے رحمان دی پارٹی تے دوجی کیڑی پارٹی ہے بول لو دوجی کیڑی پارٹی ہے. یہ میں اس تو پہ سمجھانا جناب دے ذہن وچ گل آ جاوے تے ونڈ آونی ہے. شیطان دی پارٹی بھی آپ پہ کوئی نہیں بنی. شیطان نو کہیں بنایا ہوڑی بول لے ہو اوہی تے جکنے والی گل کوئی نہیں. شیطان تخلیق کی دی ہے اللہ دی. اللہ دی تخلیق ہے شیطان تے موڑ جڑے شیطان دے نہ رلنے تخلیق تے وہ بھی ہو دی کدے ہی نہیں ہونے اللہ دی نہیں ہونے. اللہ تعالیٰ آپ پارٹی بنائی ہے اپنی حزب الرحمن تے آپ ہی بنوائی حزب الشیطان. کی بنوائی حزب الشیطان؟ توڑے ذہن ایک سوال آ سکتا ہے موڑ اللہ ہی نہ بچا بنائندہ یہ شیطان نے والا روڑا رب ہی نہ چا گدہ سوکھا کام رہا رہندہ آہو مصیبت ہی نہ پوندی. تو میں سادہ جی گل کر کے تو نے مسئلہ سمجھا دینا چاہنا توجہ میرے حل کرو یار. بڑی توجہ دی گل ہے بڑی اوکھی گل ہے میں توڑے واسطے ایڈی سوکھی پیا کرنا. ساڑھے عملے چنا ہوتے دربار شریف ایک چھوڑنا بڑا کاڑا ہے تے ڈھیر کاڑا ہے تے نونے دا بھی شوق سو تے عجیب تماشا ہے بندہ تے منہ ہاتھ دھوے تے دوڑ شوڑ تو لے جاندی کو ول ہو جاندہ ہے. وہ جیوں دھوے نہ منہ ہوگے نہ اور کاڑا نکڑا ہوندہ ہے. تو مڑنجے لوٹ تو مذاق اسی کر لینے ہیں پیار تو کسی نگلیکٹ نہیں کرنا چاہیے با فلانے دا رنگ کاڑا ہے تے کاڑا کر کے ان کو ماڑے ہیں گڑو
یا بھڑیاں گنو شریعت اس دی اجازت کالا بھی رب بھی بنایا تے چٹا بھی بلکہ افریقہ دے ملکاں سٹور جائیے نا تے گیا نا میں تانوں دسدا پیا اوتھے او چٹے بندے نے ان سمجھدے ہیں جویں تسی کالے نہیں سمجھدے ہو وہ چونکہ آپ سارے کالے اوتھے کو چٹا ویکھ لویے نا تو آدھے نے انہاں کوئی بیماری ہے ایڈے چٹے یہ اصل رنگ نہیں انہاں دا حقیقت ہے آپ اپنے ملکاں دے آپ اپنے نظام ہوندے ہوئے آپ اپنے سسٹم ہوئے وہ بیلی ہے ساڈا بڑا پیارا ہے پیر بھائی ہے دربار تے ہی رہندا ہے تے شوق بڑا سناونے دا تے جے نہ ہوئے نا اگے نالوں نا بڑا کالا نکلدا ہے تے وہ جڑے سنگی ساتھی وہ بیلی ہوندے نے کھچ مارنوں نہیں نہ رہندے یہ دی مار دین کھچ تے ان چٹے بعد آ دینا جڑیاں بندہ تے نہ ہوندا چٹا نکلن واسطے تو کرما والے اگے نالوں بڑا کالا نکل آونا ہے ان جس وچ پٹار آندے نا ساری دیہاڑ تے ڈگری سانو ایک گل بڑی کمال دی کردا انہاں نال تے او گل ہی میں سمجھانا چاہنا وہ جس وچ پٹار آندے نا بڑا کالا ہے تو بڑا کالا ہے تو چنگا اپنے دلوں بم کڈ رہندے نا تے اخیر او ادب جنے او گل سنو میں تے چکی ودے ہو میں کالا میں کالا میں کالا ادا بالکل کالا پر میں نے ایک گل دسو جے میں کالا نہ ہوواں تے تساں چٹیاں دی سنجان کیویں ہونی ہے یہ ویکھنے چ ایک سادہ جی گل ہے لیکن اس گل دے وچ بڑی وڈی گل ہے وہ کہ جے میں کالا نہ ہوواں تے چٹیاں دی سنجان کیویں ہوے آ اللہ شیطان دی پارٹی پتہ ہے کیوں بنائی ہے بجے شیطان نہ بنایا ہوے آ تے جڑے اودے خالص بندے نے انہاں دی سنجان کیویں ہوے آ یہ اس اپنے دی سنجان واسطے دوجی پارٹی بنائی ہے با موڑن پتہ لگے کیڑے اس منے ویندن کیڑے میرے منے ہوندن پہلے دیڑے دیاں پارٹیاں کتنی قبلہ تو ایک پارٹی ہے رحمان دی ایک پارٹی کی دی ہے رحمان دی پارٹی ہوئے جڑی رب دے آنکھیں لگی اس دیڑے دو گروپ پاننا آدم علیہ السلام دی واری فرشتے بھی آن تے ابلیس بھی وچے آ رب آکھیا اس جدو لے آدم اللہ دا آگیا حکم ان پارٹیاں بن گئیاں دو ایک اللہ دی پارٹی ایک ہو گیا شیطان ظاہری گل ہے اللہ دی پارٹی رب دے آنکھیں لگ کے سیر سجدے کر چھڑیا شیطان آکڑ دیا اس دیاڑے تو ہی ونڈ ہو گئی رحمان دی پارٹی تے شیطان دی پارٹی فرق ہے وے جیڑا او دی مان لوے او رحمان دی پارٹی دا ہوندہ ہے تے جیڑا آکڑ کھڑوے او ہمیشہ شیطان دی پارٹی جیڑا او دی مننے سر جھکا لوے او کی دی پارٹی دا ہے تے جڑا آکڑ جاوے او کی ہوندہ ہے پہلے دیڑے دیا پارٹیاں بن گئیاں دو اور شروع تو یہ نظام چل رہا ہے علامہ اقبال جا بندہ دا ستیزہ کار رہا ہے ازل سے تا امروز چراغ مصطفی سے شرار بولہبی جے شیطان دی پارٹی ٹر دی پئی ہے تے نال رحمان دی پارٹی ہوتے نالو ود کے ٹر دی پئی جے شیطان دی پارٹی دا نمائندہ نمرود دی صورت چاہندہ ہے تے رحمان دی پارٹی دا بندہ ہو دے مقابلے تے ابراہیم دی صورت چاہے جے شیطان دی پارٹی دا فرعون بڑھ کے ہوندہ ہے تے مڑ رحمان دی پارٹی دا موسیٰ سوٹے لے کے پڑے وچ آ جاندہ ہے تے دور کیوں جاندے ہو نیڑے آ جاؤ جے شیطان دی پارٹی دا بندہ ابو جال دے روح پہ چاہوے تے رب اپنی پارٹی دا بندہ مڑ ابو بکر دے روح پہ گل چھڑ دا ہوں تے جے شیطان دی پارٹی دا بندہ یزید دے روح پہ چاہوے تے رب مڑ اپنی پارٹی دا حسین ایڈا ٹلنا نال گلدہ ہے کہ قیامت تائیں یزید دا نام بھی بدنام ہو جاندہ ہے اور دی اوقات بھی بدنام ہو جاندی ہے تے رحمان دی پارٹی دا ایڈا نمائندہ آ جاندہ ہے بے قیامت تک او دے نانو بھی سلام ہوندہ رہندہ ہے او دے مقام نو بھی سلام ہوندہ پارٹیاں پہلے دیڑے دیاں کتنی ان قبلہ اے جارین ہون بھی جارین اگے بھی آن ہون بھی جارین تے حضور دے ذکر دی برکت دی میں سمجھان لگا میں پارٹیاں دون ایک کے شیطان دی پارٹی ایک کے رحمان دی پارٹی حضور دے ذکر دی پہلی برکت ہے کہ بندہ شیطان دی پارٹی چو دور ہوندہ ویندہ ہے تے رحمان دی پارٹی وچ منظور ہوندہ ویندہ رحمان دی پارٹی وچ منظور ہوندہ ویندہ ان تو اڈے ذہن چے گل آگئی انہیں دے میں دلائل شروع کرا قرآن وچو دلیل شروع کرا کہ حضور دے ذکر دا صدقہ بندہ شیطان دی پارٹی تو دور ہو جاندہ ہے تے رحمان دی پارٹی وچ منظور ہو ویندہ ہے اللہ تعالیٰ تو ان برکتاں عطا فرمائے قرآن مجید ہے رب تعالیٰ نے سونے نبی دے ذکر نو بیان کرندہ ایک خاص اسلوب رکھے
خاص طریقہ رکھے. طریقہ کی رکھیا سی کہ رب جتھے بھی اپنے نبی دی نعت بیان فرمائی ہے نا، تعریف بیان فرمائی ہے، حضور دے ذکر نو بیان فرمایا ہے، ڈھیر ساریاں جائیں تے اصول رکھیا سی کہ جتھے بھی محبوب دی نعت تعریف ذکر بیان فرمایا سی نا، اتھے طریقہ یہ رکھیا سی کہ پیڑو اپنی ذات نو رکھیا سی. اے گل انج دی اے دیاڑی دوپہری بھی جڑے تفسیر پڑھن والے بندے ہوندے نہ مولوی انہاں بھی نہیں پڑھیندے تے میں ادھی راتی تو جٹاں نے گل پیا پڑھائینا. جرت ویکھو نا میری وا ادھی راتی جٹ جنگل چوں بیٹھے ہو. میں تو قرآن دی تفسیر دا او شعبہ شروع کر دیتا ہے جڑا دوپہری بھی مولوی طالب علمان نہیں پڑھاندے. اور میں امید ہے سائیاں دے کرم دی پلے تے کچھ نہیں، پر میں تو انج پڑھانا ہے تساں پڑھ بھی جانا تے یاد بھی رکھ جانا. تساں سنو قرآن مجید دا اسلوب اور طریقہ کار تے میں باز کر رہے ہاں کہ حضور دے ذکر پاک نو کر دے ہاں. رب تعالیٰ نے طریقہ یہ رکھے ہے کہ جتھے بھی سونے نبی دی تعریف فرمائیے، توصیف فرمائیے، سادہ لفظہ نبی دی نعت جتھے خدا آکھی، حضور دی تعریف جتھے رب فرمائیے، اتھے طریقہ یہ رکھے ہے بھئی پیڑو اپنی ذات نو رکھے ہے تے وچ اور شے کائی نہیں سوان دیتی، نال رڑا کے محمد دی نعت نو رکھیا سی. مولوی تے حافظ تے قرآن پڑھے بندے میری اس گل تے توجہ کرو. پیڑو اللہ نے اپنی ذات نو رکھیا ہے تے پیچھے نال رڑا کے اکو انج متصل وچ شے کو نہیں سوان دیتی، نال رڑا کے سونے نبی دی. میں تو قرآن چو دلیل پیش کرنا، دلیل تو بغیر گل نہیں کرنی چاہیے، نہ ہی میری عادت ہے. سنو اللہ تعالیٰ نے اپنی توحید نو بیان فرمایا. قرآن ہے نال حضور دی نعت ہے، فرمایا هو الذی ارسل رسولہ بالہدا ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفا باللہ شہیدہ. حافظ نوٹ کرو، مولوی نوٹ کرو، جنہاں قرآن ترجمے نال ہوندا ہے سبحان اللہ، جنہاں نہیں ہوندا پھر جا کے ترجمہ پڑھ لویا ہے. هو الذی ارسل رسولہ بالہدا، ترجمہ جدا مرضی پڑھ، مسلک جڑا مرضی رکھ، ایک گل بانڈ دی ہے. هو الذی، او والذی، او والذی، اے میرے رب دی ذات ہے. او ایک کے، او ایک کے، او ایک کے، اے میرے رب دی. او والذی دا مطلب ہوندہ او ایک کے، او ایک کے، او ایک کے. او والذی میرے رب دی ذات ہے تے ارسلہ رسولہ بالہدا ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفا باللہ شہیدہ. اس تو اگاں بدے دی بدی ایت محمد عربی دی نعت والذی رب دی ذات تے اس تو اگاں ساری ایت سونے نبی دی. ایک ایت نہیں، چل دوجی ایت تے ٹرنیا، پیچھا معراج شریف دا مہینہ گزریا، یہ ایت تو مولویہ نعت خانہ بڑی پکوائی ہوئی ہونی. سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہو هو السمیع البصیر. جدہ مرضی ترجمہ پڑھ، جدی مرضی تفسیر پڑھ، اس گل تے پوری امت مسلمہ متفق ہے کہ سبحان الذی اے بڑیاں قدرتاں والی میری مالک دی ذات ہے تے بے عبد ہی تو لے کے سمیع البصیر تائیں اگاں بدے دی بدی زہرا پاک دے بابے دی نعت ہے. کتنی ایتاں ہو گئی ہیں قبلہ؟ دو. انج ایت تے ایک بھی بہوں ہوندی استدلال واسطے میں دو پڑھیاں، پر میں جے دو تے تو نہیں ران دینا، میں اگاں پاک کرنا ہے اور میں بالکل پاک انج کرنا ہے باہر بندے دے ذہن چے پاک آ جاوے. تریجی ایت سنو 18واں سے پارا، رب فرما رہے تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا. اے تبارک الذی اے وڈیاں برکتاں والی میرے مالک دی ذات ہے تے ادھے تو اگاں الفرقان، ادھے تو لے کے لیکون للعالمین نذیرا تائیں بدے دی بدی ایت حسنین دے نانے دی نعت. کتنی ایتاں ہو گئی ہیں؟ اور چوتھی سنو اکثر یار دینا. لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ
وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اے لقد من اللہ، وڈیاں احسان کرنے والی میرے مالک دی ذات ہے، وڈے دین کرنے والی میرے مالک دی ادھے تو اگاں 4:17 تے مشتمل لے اذ باسا فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین۔ یہ اگاں بدے دی بدی ایت سونے نبی دی کتنی ایتاں ہو گئی ہیں؟ چار یار دی نسبت نہ 4 سن لئی آئے تے میں سید بھی ہیں تے چشتی بھی، تے جیڑا سید بھی ہوئے تے چشتی بھی ہوئے نا وہ دی 5 تن پاک نہ دوری نسبت ہوئی۔ اس گلے کہ وہ جیڑا سید بھی ہے تے چشتی بھی ہے وہ اپنے پیو تو پیڑی شروع کرے تے وہ بھی 5 تن پاک الویں دی، تے وہ اپنے پیر تو پیڑی شروع کرے تے وہ بھی 5 تن پاک الویں دی۔ تے چونکہ ان میری دوری نسبت ہے 5 تن پاک نال، بلکہ تریری بھی آکھ لو تے حرج کوئی نہیں، میں پنجاب کا پنجابی ہوں، پنجاب دا پنجابی بھی ہاں نال تے نال سید بھی ہاں تے چشتی بھی ہاں۔ اس تو میں پیانا با پنجاب کا پنجابی ہوں، قسمت کا دھنی ہوں، میں 5 تنی میری ان دوری تریری نسبت ہے۔ اگے ہر جائی تے میں ایک قید پڑھ دا رہا ہوں، جتھے دوری نسبت اجازت دیو توڑے میں اوتھے ایک قید نہ پڑھا۔ توجہ ہے وہ نسبت دا خیال کرنے اجازت دیو تو میں پوری صورت نہ پڑھ جائے، گابرو نہ صورت بکرا نہ پڑھتا، میں ان پتہ وہ شروع کی تھی سویڑ ہی تھی ہو جڑی پڑھساں پوری صورت ہی پر ایڈا جان بھی کوئی نہ توڑا ہو جاسی، وقت بھی نہ لگ سی تے مسئلہ بھی سامنے آ جاسی۔ صورت ہی پڑھوں گا میں اور باہمیں اجازت دیو تو باہمیں نہ دیو، اس گلے کہ میں اپنی نسبت نو سلام کرنا ہے تے توجہ فرماؤ۔ اللہ فرما رہا ہے اِنَّا آتَيْنَا کل کوثر فصلی لربک وانحر ان شانئک هوال ابتر۔ آتینا کل کوثر، ایک کوثر بھی عطا کر دینے والی میرے مالک دی ذات ہے۔ ایک ہی ہے میرے مالک دی، کل کوثر تو لے کے ان شانئک هوال ابتر تائیں بدے دی بدی صورت صدیق اکبر دے مرشد دی نات۔ ہن میں کتنیاں جائیں توڑے سامنے رکھ چھڑیاں؟ 5۔ کتنیاں نسبتاں رکھ چھڑیاں؟ انہا 5 تے غور فرماؤ، ہیں ڈھیر ساریاں پر میں اصول برکت واسطے نسبت رکھی ہے اور بڑیاں ایتا ہے اس وڑے بھی میرے ذہن چین۔ انہا 5 جائیں تے ذرا ذہن لاؤ، سوچ لاؤ اور مسئلہ ہی تھی حل ہو جاوے۔ انہا 5 جائیں تے ہویا کیے کہ اللہ تعریف کرنی آئی سونے نبی دی۔ سبحان اللہ جے تے تھک کے اڑی آکھیے تے اجازت ہے، نہیں مون اجازت ہے، تے جے جھک کے اڑی آکھیے تے مون اجازت کوئی نہیں۔ اس گلے با میں گل جھکے آئی نہ پیا کردہ، میں گل پکے آئی پیا کردہ۔ تھک کے آکھیے تو مون تے مجبوری ہے نا، رات دے 12 بج گئے بندہ تھک بھی سکتا ہے، اوڑی بھی شک آکھ لو، میں دب کے آکھنے دا ایڈا عادی بھی نہ، لیکن یہ صحیح ضرور ہوئے وہ میری گل تو اڈے دا کپڑ دی پئی ہے، کچھ میں جواب ضرور لبے، یہ تو اڈے لو یقیناً ایک احساس ہو سی میں انہوں میری گل اپڑ دی پئی اور تجھے سمجھ دے پہو۔ 5 جائیں اساں سامنے قرآن دیا رکھیاں، مولوی دا کسے دا کہانی نہیں، کسے شاعر دا شعر نہیں، اللہ دا قرآن۔ 5 جائیں تے ترتیب کیے کہ رب تعالیٰ نے تعریف کرنی آئی سونے نبی دی، تے طریقہ کی رکھیا سی بھئی پیڑو اپنی ذات نو رکھیا سی تے نال رڑا کے سونے نبی دی نات نو رکھیا۔ ایک واری میں بات آکھنی ہے تو انگل دی ونڈ ہو جاوے۔ اللہ تعالیٰ حضور دا ذکر کرن لگے ہاں، حضور دی تعریف بیان کرن لگے ہاں۔ معراج بھی حضور دی تعریف ہے، کوثر بھی حضور دی تعریف ہے، یزکیہم بھی حضور دی تعریف ہے، للعالمین نذیرہ بھی حضور دی تعریف ہے، الدین کلے بھی، یہ بھی ساری حضور دی تعریف ہے۔ اللہ حضور دی تعریف کرن لگے ہاں، سونے نبی دا ذکر کرن لگے ہاں۔ طریقہ کی رکھیا ہے کہ پیڑو اپنی ذات نو رکھیا تے پچھے ناڑ رڑا کے محمد عربی دی، نار رڑا کے سونے نبی دی، 3 باری میرے نار رڑ کے آکھو میں گل نہیں تھی جناب دے سپورٹ کرنی ہے۔ پیڑو رب نے اپنی ذات نو رکھیا ہے تے پچھے بانڈ کوئی نہیں سو کی تھی، نار رڑا کے سونے نبی دی
ذہن اچ خیال تے ہوندا بھئی یا اللہ اپنی ذات چ رکھیاں وکھری سونے نبی دی نات چ رکھیاں وکھری مانتے سموڑ بھی لینی آئی یا کوئی نہیں 3 سپارے قرآن ہے مان اونج بھی لینی آئی پر یا اللہ تیری ذات ہوندی وکھری محمد سونے دی نات ہوندی وکھری جے تے منونا ہی آئی یا تے منی انج بھی پوندی آئی یا اللہ من راز کیے نرا منونے آئی گال تے نہیں لگ دی جے ذات تیری ہوندی پہلے سپارے نبی دی نات ہوندی 3ویں سپارے مان نہ سموڑ بھی لینی آئی وجہ کیے اے وکھو وکھ کیوں نو کیتا وکھو وکھ بھی کرے آ مانتے اساں موڑ بھی لینی آئی مالکہ وکھو وکھ کیوں نو کیتا جدا جدا کر کے نے بیان پیا کردہ رڑا رڑا کے بیان پیا کرنا ہے تے مون ترتیب بھی یہ رکھی ہونا ہے پہلو اپنے آپ نو رکھنا ہے پچھے سونے نبی دی ذات نو رکھنا ہے تے علماء تفسیر نہیں دیتے ڈھیر سارے موتی دیتے ہیں ایک موتی جدا میرے موضوع نہ تعلق کے وہ جناب تک پڑھا رہے ہیں علماء تفسیر فرماندے نہیں دے راز ہے رب نے ہر جائی محبوب دے ذکر تو پڑھو اپنی ذات نو رکھیا توجہ کرے آن بڑی محنت ہے قرآن دی تفسیر ہے ہر جائی حبیب دے ذکر تو پڑھو کین رکھیا اپنے اپن رکھیا اپنی ذات نو رکھیا یا اللہ کیوں ہر جائی اپنی ذات نو حضور دے ذکر تو پڑھو کیوں پیا رکھنا ہے تے علماء تفسیر جواب دین دین کہ حضور دے ذکر تو پڑھو رب نے اپنی ذات نو جڑا رکھیا ہے نا یہ رکھیا اس واسطے کہ قیامت تک یہ ونڈ ہو جاوے کہ نبی پاک دا ذکر کرنا یہ ہر ایرے غیرے نتھو خیرے دے وسے دا کام ہی نہیں یہ قیامت تک اوہ کر سکتا ہے جنہوں پیڑو خدا اپنی پارٹی شامل کردہ ہے موڑ محمد دا ذکر کرن دی توفیق عطا فرما اے حضور دے ذکر تو پڑھو رب اپنے آپے نے اس تو رکھے ہیں اپنے آپ نو اس تو رکھے ہیں پڑھ دیں سار تو انوانڈ ہو جاوے اے او وادی نہیں جدے ہر کسے ٹور پاؤنا ہے اے او پد نہیں جسے ہر کسے پہ پاؤنا ہے ہر جائی خدا نے اپنے آپ نو پڑھو رکھ کے ونڈ کر چھڑی میں یار دا ذکر ہر کسے دے موئے تے نہ آن دیندہ محبوب دا ذکر میں اون نہیں کرن دینا جن میں شیطان دی پارٹی چو کڑ کے رحمان دی پارٹی وے شامل فرما دے گلے دی سمجھ آئی اجے بھی اوکھے مشکل ہے تے اسی کیڑا مڑ کوئی بے سائیاں سان مشکل تو گابرنے دی کیڑی لوڑے اسی نوکری مشکل کشا دے اسی تے غلام ہی مشکل کشا دے اسے تے مشکل کشا ہو نہیں آکھی دینا جڑا مشکل حال کرے ساڑھے تے مشکل کشا نہ بڑے قریبی تعلقات رہے اسی تے پیری ان مندے ہیں جڑا مشکل کشا دا نوکر ہوئے جڑا مشکل کشا دا نوکر نہیں جڑا دل سو داڑا رکھی پھرے جڑے دل سو دربار بنا لوے اسی او دے نوکر صداؤنا ساڑھا وہی پیر ہے جڑا مشکل کشا دے بوئے دا فقیر ہے جڑا مولا علی دے بوئے دا جدہ مولا علی دا ذکر کرن لگیا سڑ جاوے جدہ کان علی دا نہ سن سکے وہ جڑا مرضی ہے بڑیاں پھرے وہ شیطان تے ہو سکتا ہے شریر تے ہو سکتا ہے سنیاں دا پیر سنیاں دا پیر ہوئی ہے جڑا علی دے بوئے دا فقیر جڑا مشکل کشا دا فقیر ہے تے ہن جے اکھیائی بنی کھڑی ہے دی راتی مشکل بنی پئی ہے تے اسی کیوں گابری ہے سان تے پتہ ہے باہر مشکل دی کنجی یارو ہاتھ مرداں دے آئی مرد نگاہ کرن جس ویڑے مشکل روے تے جے ہن اکھیائی بنی کھڑی ہے اس عید دی تفسیر نو سمجھن دی تے آؤ کسے مرد دے بوئے تے چل دے مشکل حل کریں تے مرد بھی اس دے بوئے تے تو ان لے چلنا جدیاں غلامہ چو ایک غلام دا نا پیر سیال لجپال مرد بھی ایڈا ہے جدہ غلام پیر سیال ہوئے وہ کو نکا جا جنا تے نہیں نا جدے بوئے تو پنن والا پیر سیال ہوئے کائنات اس نو پیر پٹھان خواجہ شاہ سلیمان تونسوی دے ناناڑ یاد کر پیر پٹھان کریم نواز تشریف فرمان ایک مولوی صاحب علم آڑے ادب آڑے حضور دی خدمت حاضر ہوئے تے آپ وظیفے پہ پڑھ دیں تو جا کے عرض کردہ جناب میں گل پوچھنی ہے فرمایا کی ادھا جناب
میں سنیا بابے فرید دے بوئے تے بندہ جاوے تے اس بہشتی دروازے چو بندہ لگے نیک عقیدے نال اچھے نظریے نال تے بندہ جنتی ہو جاندہ ہے. تے میں پوچھنے آیا بندہ اتھے گیا واقعی جنتی ہو جاندہ ہے یا نہیں ہوندہ. یہ مولوی علم آڑا ادب آڑا چنگا بختان آڑا مولوی پیر پٹھان کو پوچھتا ہے. اس جنے کو جدی گھوڑی اگے 12 سال پیر سیال جتی لا کے ٹردا رہے. پیر پٹھان غریب نواز نے توجہ فرمایا مولوی صاحب کی پوچھنا ہے؟ جناب پوچھتا تے ہاں بابے فرید دے بوئے تے بندہ ادب نال احترام نال جاوے اس بوئے بہشتی چو لگے تے جنتی ہوندہ ہے یا نہیں؟ پیر پٹھان نے فرمایا مولوی صاحبہ وہ تے بابا ہے. وہ تے کی ہے؟ وہ تے بہوں اچھا ہے بہوں اچھا ہے. وہ نیڈی متھاجی کوئی نہیں بندہ سر پر دے بوئے تے جاوے تے جنت دے وے. ان تے رب ایڈا ٹیل دیتا ہے جڑے اوس انہاں بوئے تو دیندہ ہے جڑے نہ اوس دینی اوس تو انہاں گھر بھی گلا سکتا. وہ تے بڑے ٹلنا آڑا ہے بابا. تے رہ گئی گال اے بجڑا تین فکر لگا کھڑا ہے با ولی دے بوئے تے گیا بندہ جنتی ہوندہ یا نہیں؟ فقیر دے بوئے تے گیا جنتی ہوندہ یا نہیں؟ فرمایا اس فکرے آڑی گال ذہن چوکاڑ چھڑ بابا تے بابا ہے بابا تے بابا ہے. میں او دے سلسلے ویچ غلامہ دے غلامہ دے غلامہ دے غلامہ دے غلامہ دے اگو غلام بابے دیاں غلامہ دا میں غلام ہاں. فرمایا جیڑی تین تکلیف بنی کڑی ہے نا وہ بندہ ولی کول گیا جنتی ہوندہ ہے یا نہیں؟ بابا تے ڈھیر اچھا ہے. فرمایا مولوی صاحبہ جنتی تا وہ بھی تھی ویندہ ہے جیڑا میں فقیر دے ٹبے تے آوے. وہ تے بابا فرید ہے نا بڑا اچھا ہے. فرمایا یہ روڑا جیڑا تو لئی بیٹھا ہے نا با جنتی بندہ ہوتے گیا ہوندہ ہے یا نہیں؟ فرمایا جنتی تا وہ بھی تھی ویندہ ہے جیڑا میں فقیر دے. مولوی صاحب علم اڑا بھی ہا ادب اڑا بھی ہا بخت اڑا بھی ہا. اس ڈٹھا رحمت ہے پورے جوش پر میں بھی نہ تھا کچھ بے خبر تجھ کو تجھی سے مانگ کر اچھا رہا مگتا تیرا. دعا کرو جس بڑے فقیر موجتے ہوئے تے انشاءاللہ منگن دا ڈھنگ آ جاوے. یہ بھی بڑی گال ہے. بڑا بخت ہوئے تو بندہ مانگ سکتا ہے نہیں تے انجے ہی بادشاہ کو سگریٹ دی ڈبی منگتا رہتا ہے. وہ بادشاہ کو سگریٹ دی ڈبی منگنی ہے تو ہی نے نا. مولی صاحب علم اڑا ویا بخت اڑا ویا جس پہ ویکھیا نا فقیر نبی دا نوکر نبی دا موجے چے تے آدھا جنتی تا وہ بھی تھی ویندہ ہے جڑا میں فقیر دے ٹبے تے آ ویندہ ہے. مولوی ڈٹھا باؤنے نہیں دے ویچ کوئی اور پیا بول دے تے جس پہ اور بول لے مڑو دے وادے اور ہندیں. مولوی نیڑے ہویا گوڑا چوم کے آدھا حضور میں جیا بدبخت بھی گال بڑی سمجھنے آڑی ہے میں جیا بدبخت بھی اس ٹبے تے آکے جنتی ہو آیا تے گے بیٹھا کوڑ تے گے پڑیا بیٹھا. یہ جو کچھ پنیاس اپنے جوگا نہیں سو ساڑھے جوگا پنیاس یہ جوڑی ساڑھی برا چھڑی سا گال کر کے نیڑے ہو کے آدھا حضور میں جیا بدبخت بھی تو اڈے ٹبے تے آکے جنتی ہو جاسی. اس بڑی وہ تنا نہ بول دا پیا اس بیٹ اسا کیا ہے صورت تیری تیری نہیں تصویر کسے اور دیئے تیرے وچ جو چمکاں مار دیئے تنویر کسے اور. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری آستانہ عالیہ حسین آباد شریف. گوڈن چوم کے مولیہ دا حضور میں جی بدبخت ہوئی. پیر پٹھان غریب نواز دا جملہ سنو فقیر موجے چھے آپ نے ایک کو فکرہ کیا پر کئی روڑے مکا چھڑے. فرمایا مولی صاحبہ ہوش کر بدبخت اتھا آسی کیوں بدبخت اتھا. حضور پیر سیال خواجہ خواجگاں خواجہ محمد قمر الدین پیر سیال غریب نواز فرمائندے ہوندے پیر سیال فکرہ ہکا پیر پٹھان فکرہ ہکا کیا مسئلے ڈھیر سارے بیان فرما چھڑے. وہ جڑے ڈھیر سارے مسئلے چونا جو صرف 2 مسئلے جنہ دا میرے موضوع ناتن لگیوں میں جناب دے سامنے رکھنا جڑے پیر سیال نے بیان فرمائن پیر پٹھان دے ملفوظ دے مطابق. حضور خواجہ قمر الدین صاحب فرما دے پیر پٹھان نے فرمایا بدبخت اتھاں فرمائی دے 2 بڑے مطلب تے ضرور نے جناب کیڑا کیڑا. فرمائی دا پہلا مطلب ہے کہ حضور پیر پٹھان نے فرمایا بدبخت اتھاں آسی کیوں. ادھا مطلب ہے مولی صاحبہ اے ولی دا ڈیرہ کدھا ڈیرہ فرمایا ولی دا ڈیرہ اصلچ ولی دا ڈیرہ نہیں ہوندہ ہوندہ علی دا ڈیرہ تے علی دا ڈیرہ اصلچ علی دا ڈیرہ نہیں ہوندہ ہوندہ سونے نبی دا ڈیرہ. تے پیر پٹھان فرمایا بدبخت اتھاں آسی کیوں. ادھا مطلب ہے اے لنگر سونے نبی دا
اے ڈیرا سونے نبی دا، اے فیض ہے سونے نبی دا، تے سونے نبی دا فیض جس وے علی تو ہو کے ولی تک ہوندا ہے تے او دا سسٹم تے نظام تے وہی رہندا ہے نا جڑا سونے نبی دا نظام ہے، چونکہ اصل ہوئی ہے مگرو طاقت ہوئی ہے۔ بدبختی تاسی کیوں دا مطلب ہے وے کہ کوئی جیڈا بھی بدبخت ہوئے، اللہ کرے میرا فکرہ تو اڈے ذہن چاہ جائے، کوئی جیڈا بھی بدبخت ہوئے جدوں او ولی دے ڈیرے دی نیت کردہ ہے رب ان بدبخت رانی نہیں دیندہ پیڑو انہوں بخت عطا کردہ ہے مڑ ولیاں دے پیران میں چون دی توفیق عطا فرما۔ کوئی جیڑا بھی بدبخت ہوئے جس میں ڈڈو نیت کرے با میں ولی دے بوئے تے جانا ہے، رب مڑ بیلیاں دی عزت نو انجے نہیں رکھ دا، پیڑو او دے بدبختی ونے اندہ ہے ان بختاں آڑا کر دے مڑ ان سجنہ دے بوئے تے آن دی توفیق عطا فرما۔ لے انہیں ترجمہ لے کے ٹرو نہ جیڑی گال میں چھیڑی آئی کہ رب تعالیٰ نے پنجاں جائیں تھے حضور دے ذکر نو بعد اچھ رکھیا، اپنی ذات نو پیڑو رکھیا، یہ سمجھان واسطے کہ ہر کسے دے وسے دا ایک کام نہیں، یہ او دائی کام میں جن خدا پیڑو اپنی پارٹی شامل کر دے مون حبیب دے ذکر تک اپڑان دے پیر پٹھان غریب نواز دا ملفوظ سون تے اس تنظیم نو اور اس ترتیب نو سمجھ۔ بدبختی تھانسی کیوں دا مطلب ہے کوئی جیڈا بھی بدبخت ہوئے جس ویلے نیت کرے ولی دے ڈیرے دی رب دی بختی بدبختی چا مکیندہ ہے بدبختاں وچوں کٹ دے تے بختاں آڑیاں وچ شامل فرما کے پیاریاں دے بوئے تے آن دی توفیق دیندہ ہے۔ یہ پانچ ایتاں میں للکرے مار کے پہیاں دیاں کوئی جیڈا بھی شیطان دی پارٹی دا ہوئے، مرضی آڑے ہو نہیں سمجھی تو کوئی جیڈا بھی شیطان دی پارٹی دا ہوئے جدوں او نیتی نال سونے نبی دے ذکر دا ارادہ کر لوے رب ان شیطان دی پارٹی چ رانی نہیں دیندہ پیڑو اپنی پارٹی شامل کردہ ہے موڑو دے منہ تے محمد دا ذکر جاری فرما جا۔ پیر پٹھان دوجا پیر سیال فرمان دین پیر پٹھان دے جملے دا دوجا مطلب ہے کہ پیر پٹھان نے یہ آگ کے بدبخت اتھاں پارٹیاں دو بنا چھڑی، کتنیاں پارٹیاں بنا چھڑی؟ فرمایا ایک ہو گئے بختاں آڑے تے ایک ہو گئے بختاں آڑے تے ایک ہو گئے تے ویچ فرق کی ہو گیا ولی دا ڈیرا، فرق کی ہو گیا ولی دا کی مطلب بدبختی تاسی کیوں دا دوجا مطلب پیر سیال فرمائی دین دوجا مطلب ہے وے کہ بدبختاں دیاں جتنیاں منتاں کر لو ان سننے والی گل ہے جتنے ترلے کرو لو بس چلو سیال شریف چلو گولڑے شریف چلو جلال پور شریف چلو تونسے شریف چلو نجف شریف چلو کربلا شریف چلو بغداد شریف چلو مدینہ شریف بدبختاں دیاں جتنیاں منتاں کر لو جتنے ترلے کر لو او ولیاں دے ڈیرے تھے آ نہیں سکتے تے بختاں آڑیاں تے جتنے بام ساٹھ لو اے ولیاں دے بوئے چھاڑ کے جا نہیں سکتے۔ اے ویچ فرق ہے بدبختاں دے جتنے ترلے کر لو ولی دے بوئے تے اونا نین جمعے آڑے داڑے تھانے کام پہ جاندے وہ آدھے آج نہیں اگلے جمعے بھی ساں وہ بینا جے نہیں سائیاں صدہ جے نہیں دیتے ہوندہ صدہ ہوئے تے بندہ اپڑے نہ صدہ نہ ہوئے تو مڑ کون جا سکتا ہے۔ سنو بدبختاں دیاں جتنیاں منتاں کر لو او ولی دے ڈیرے تے جا نہیں سکتے تے بختاں آڑیاں تے جتنے بام ساٹھ لو داتا صاحب تے سٹیا نہ بام بھائی دے کوئی نہ ہوئے اللہ دی قسم لاشاں جو اتھے پہیان ملک موڑ اتھے ہاتھ بن کے کھڑا ہوئے کوئی نہیں ڈکیتا ہون تائیں بھی کوئی نہیں ڈکیتا مون بھی کوئی نہیں ڈکینا یہ اصول دی گال لے بدبختاں ولیاں کوڑاؤنا کوئی نہیں تے بختاں آڑیاں ولیاں دبوہ چھاڑ کے بینا کوئی تے ہون آ جاؤ کہاں اس سے ترتیب تے جڑی میں شروع کیتی ہے رب ہر جائی اپنے حبیب دے ذکر تو پہلو اپنا آپ رکھ کے یہ 10 چھڑیا پارٹیاں دون ایک شیطان دی ایک رحمان دی رب نبی دی تعریف تو پہلو اپنے آپ نو رکھ کے قیامت تاں یہ ونڈ کر چھڑی بس شیطان دی پارٹی آڑے آنے جتنے ترلے کر لو
اونا محمد دا میلاد مناونا کوئی نہیں شیطان دی پارٹی دے جتنے ترلے کر لو اونا حضور دی محفل سجونی کوئی نہیں اونا دا حضور دا ذکر کرنا کرونا کوئی نہیں شیطان دی پارٹی آیا نبی دا میلاد مناونا کوئی نہیں تے رحمان دی پارٹی آیا نبی دا میلاد کولو اپنا منہ بھواونا کوئی نہیں اجے بھی نے ونڈ ہوئی تے میں انہوں کو مور نہ لوا چھڑا ہوں تک گلے آجے میں اخیر لی کاری ہوں دی اللہ تعالیٰ دے قرآن تو مور لوئی نہیں اس سے گلے اللہ دا قرآن پہ فرماندہ ورفانا لکا ذکر حبیب تیرے ذکر نو اسا آپ بلند نماز پڑھنا حکم اللہ ہی دیتا ہے پر ذمہ داری اللہ دی نہیں ذمہ داری یہ بندیاں دی نماز دا حکم اللہ دیتا ہے ذمہ داری کی دی روزے دا حکم اللہ دیتا ہے ذمہ داری کی دی اللہ کا دی نماز پڑھدا سنے ہیں روزے رکھدا سنے ہیں حجاں کردہ سنے ہیں حکم تو سارے ہو دن پر اللہ دا نماز تھوڑے ذمہ روزہ حج زکاة ورفانا اللہ کا ذکر حبیب دے ذکر دیواری آئی دے ادا ہے میرے ذمہ ہونا اس تو سوکھا طریقہ کو نہیں مسئلہ سمجھانا نماز بہت بڑی عبادت ہے قبلہ اللہ ادا تھوڑے ذمہ روزہ تھوڑے ذمہ حج تھوڑے ذمہ زکاة محبوب دے ذکر دی بلندی فرمایا ورفانا لکا ذکر حبیب دے ذکر نوچیاں کرنا ہے میرے ذمہ حبیب دے ذکر نوچیاں کرنا ہے میں بالکل جٹاڑی دی مثال دے ماں تے ساری عمر سواد لیندے رہو ایک کم ہوئے میرے ذمہ او دے بارے اصول ہے کہ یا وہ میں کرنا ہے تے یا مڑوس کرنا ہے جیڑا میرا ہوئے مرضی آڑے ہو جائے ان بھی ضائع کر دیں ایک کام ہوئے میرے ذمہ تے یا وہ میں کرنا ہے تے یا اس کرنا ہے جیڑا میرا میرے ہاں شریکاں میرے ذمہ دا کام میرے ہاں مخالفہ میرے ذمہ دا کام مثال دے طور تے جے کنکاں پکیاں نہیں جتوں کنکاں شروع ہوئیں کور بنن دا ٹائم ہوئے میں لنگر شریف دی 50 کلا کنک گڑوائی ہوئی کوئی بندہ آوے تو آکے آکے شاہ جیو کور بننے دا جے ٹائم آ کنکے دا کھاد بھی پانی آئی تے پانی بھی لاؤنا جڑے وہ ساڑے شریک نو نا وہ کھاد بھی پا گئے پانی بھی لا گئے میں چورا نگنا بڑے ہوں بندوکاں کڑو بجے شریک آکے کھاد بھی پا گئے نا تے پانی بھی لا گئے نے چنگی خبر کائی نہیں ہو میری بھوئی تے قبضہ کر گئے ہے انجے گال نا تے جو چھو رکھ کے بنائی دی قبضے آڑی گال کائی نے پانی بھی ہو لا گئے کھاد بھی دے گئے میں چھوڑن چاٹ کاٹ مارنی ہے کمڑے آ کدی انج بھی ہویا کنک ہوئے میری زمین ہوئے میری کنک ہوئے میری ان کھاد دینی ہے تے ذمہ داری ہے میری پانی دینا ہے تے ذمہ داری ہے وہ دھاک کے کھاد دیواما تے میں پانی دیواما تے میں تے چلو جے میں کدائیں وڈا ہوں تے مڑ دوجا آکھ کے میرے بھراؤ دا میں نہ گھر ہوں تے وہ آ جاوے تے کنک ویک لوے تے وہ آکے بھئی دی سکھ دی پئی ہے تے وہ دیوا چھڑے تے بھی گل بندی جڑدی میرا پتر جاوے وہ کھاد تے پانی دیوا دے چھڑے تے یہ بھی گل بندی جڑدی ہے چلو اسی سارے ہی کدائیں باہر گئے ہو بھی ہے تے کوئی پیار آڑا مرید آوے دربار تے تو وہ ویکھے با لنگر دی کنک جڑی ہے ان لوڑ کھاد دی تے پانی دی تے وہ دیوا جاوے تے بھی بندی جڑدی گل لے بھئی پتر ہووے میرا وہ بھی دے سکتا ہے برا ہووے میرا وہ بھی نوکر ہووے میرا پیر بھائی مرید ہووے میرا وہ بھی پر میرا ہی دے سکتا ہے سمجھی نہیں گل میری ذمہ داری میرا ہی کوئی ادا سکتا ہے نا دشمن تے ادا کردہ دشمن تے وہ کام کردہ مخالف تے وہ کام کردہ اور میری ہوئے کنک 50 کلا ان کھاد دینی ہے تے پانی دینا ہے تو ان جٹان بڑی چنگی طرح پتا ہے ذمہ داری ہے میری یا دینی ہے میں تے یا اس دینی ہے جیڑا میرا بھامے ہویا پتر بھامے ہویا بھرا بھامے ہویا پتریا بھامے ہویا نوکر بھامے ہویا غلام بھامے ہویا مرید بھامے ہویا بیلی دینی اسی ہے میری جائی ڈیوٹی جیڑا میرا ہون مرضی ہے اس تو اگا میرے کو طریقہ کوئی نہیں فانڈ کرندہ بھئی کنک نو کھاد تے پانی دینا یہ مالکی ہے میری ذمہ داری ہے میری یہ کھاد تے پانی یا میں دینا ہے تے یا اس دینا ہے جیڑا میرا ہویا رب پیدا وارا فانا
لاکا ذکر رکھ حبیب دے ذکر نو اچیاں کرنا یہ ذمہ داری ہے میری اللہ پیدا ہے ذمہ داری ہے میری یا اللہ کے مطلب فرمایا ای ہوئی تے پیدا سنا حبیب دے ذکر نو اچیاں کرنا یہ میری ذمہ داری ہے ای ان کام قیامت تائیں میں کرنا ہے تے یا مڑون نہ کرنا ہے جیڑے میرے ہوئے مسئلہ سمجھے چاہیا بھئی بارہ فانا انجے پڑھ کے گاں لگ جاندے اور آپ بھی اپنے ذمہ کیتو ہے کام آجڑے کم میں تسی نہ آئے بیٹھے تو اڈی ذمہ داری نہیں ہے رب دی ذمہ داری ہے ذمہ داری کی دیئے تے توڑے کوڑو کرا کے توڑے سرے تے شملہ پیا کٹ دے اس واسطے کہ ذمہ داری جدی ہوئے او دا کام ہوئی کر دے جیڑا او دا ہوئے او تو کوئی پوچھے براتی ایک وجہ تائیں بڑے ہو نبی پاک دے ذکر اچ بیٹھے رہے ہو لدہ کی ہے کیتا کی ہے تے آج دا سبق ہے دسیا ہے ادھا اور کچھ لدہ یا نہیں لدہ یہ سن لدہ ہے بے خدا سن پرائی پارٹی جو نہیں رہن دیتا اپنی پارٹی چھمل کر مثلا پیپل پارٹی پڑھنا ہوئے تو پیپل پارٹی دے لیڈر نو بلایا انہاں دی چاہ پکائی روٹی پکائی جے سباب روٹی آڑا ہویا تے موڑی لان انہاں بھی چکیتا تو سامی چکیتا باج تو اسی پیپل پارٹی ویچا انجے نون لیگ چو بڑھنا ہویا تو انہاں بلایا تے انہاں نہ کہا جیسی تو اڈے نال تو سی ساڑے نال روٹی پکائی چاہ پکائی منیاں گتیاں یہ ساریاں پارٹیاں اپنی جائی چنگی ہو سن میں ان کے سے نال اڑا میری گال کھائی نہیں نہ میری کئی رنج گئی ہے پر ایک گال تے ضرور ہے یہ تے وانڈ ہے نا کدی پارٹی آڑیاں تے ٹیل ہوندہ ہے تے کدی پارٹی آڑیاں دی زلالت ہوندی انجے گال ہے یا نہیں وہ جنہ باتھ روم بھی سونے دے بنائے ہوئے ہوندے کدی حالتے ہوندی نا وجیلے دی کوٹڑی ویچ بوکر پہ مرندے ہوندے باتھ روم بھی میں نواز شریف سونے دے بنوائے حالت ہے کو بندے دے پترانی وہ موڑ بوکر بھی مرندے انہاں پارٹیاں دی حالت یہ پارٹیاں دی کدی بڑا سباب تے کدی بڑا ذلیل کدی پڑو سگاں گاں تے کدی کڑس پوچھاں پیچھاں حال تے کوئی نہ ہوئے نا پیڑا پار وال ہوئے تے پچھلا پار خراب ہو گیا پچھلا پار وال ہوئے تے پیڑا پار خراب ہو گیا آج سونی گل کرنے ہاں یہ کیڑا سنگ ہویا جڑا پیڑے پار وال ہوئے تے پچھلے پار خراب ہوئے آج ساڈا جٹاں دا دل کر پہ ہے بھئی اللہ اساں یہ کچیاں پارٹیاں چ نہیں وڑنا سویڑے وال ہوندیاں شامی ذلیل ہویاں کھڑی ہوندیاں شامی وال ہوندیاں سویڑے ذلیل ہویاں کھڑے ساڈا دل بن پیا تیری پارٹی چ وڑنے یا اللہ ساڈا دل بن گیا تیری پارٹی چڑھنے تھی یہ کہوں جے تیری پارٹی یہ ہم المفلحون او دا کدی پچھلا پار آیا تیری پارٹی دے بخت ہمیشہ جاگے رہندے تیری پارٹی دے سلام پہ کو نا وزیر اعظم نواز شریف آتے سلام سارا جان کردہ موڑ اڈیاڑے ویچ گیا ہے لاکھ پاتے چ گیا تو پوچھتا صبحی بھی کوئی نہ تے اللہ دی پارٹی دا پتہ ہے نا وہ کلی چ بیٹھے ہونتا بھی انہاں سلام ہوندے وہ قبرے چ ٹر جانتا بھی انہاں نہیں سلام اللہ دی پارٹی دا سبب تے ہے نا قبر مٹی تو اتا ہون تاں بھی سلام مٹی دے تھلے ٹور جان تاں بھی سلام یا اللہ ساڈی صلاح بن گئی ہے تیری پارٹی چڑھنے ہمیشہ عزت سلامت ہے شان سلامت ہے مالک ان پارٹی بڑھن دا طریقہ ہے ہوندا وا پیپل پارٹی بڑھنا ہوے منیاں ڈونیاں پوندیاں پیڑیاں ڈونیاں پوندیاں ٹکر پکاونا پوندا ہے چاہ پکاونی پوندی ہے انج نون لیگ چ جانا ہوے سارے کام کرنے پوندے اعلان کرنے پوندے اخباراں تے اشتہار دینے پوندے یا اللہ پارٹی چ بڑھنے تے دل لے تیری ہن داس منیاں گتی ہے ویسے تو سوکھا طریقہ کوئی نہیں مسئلہ سمجھ یا اللہ تیری پارٹی بڑھنے تے دل کار پہ منیاں گتی ہے رابہ دا کائیں نہیں لوڑ یا اللہ پیڑیاں شیڑی کوئی نہیں لوڑ مال کا ٹکر ڈھیر سارا پکائی ہے پرانے ہونے تیری پارٹی جڑے کائی لوڑ نہیں یا اللہ مڑ کو پرفارما دستخط کرا لے جماعت اسلامی والے چپکا فارم دستخط کریں گے ہماری دی بھی کائیں نہیں لوڑ یا اللہ مڑ پارٹی ایڈی وڈی تے نہ چاہ نہ پانی دا وقت نہ منجیاں دا وقت نہ پیڑیاں دا وقت نہ فارما دا وقت کیویں شامل کر سے اللہ فرمانا ورفانا میری پارٹی شامل ہون واسطے منیاں دی کائی لوڑ نہیں کوٹھڑیاں دی کائی لوڑ نہیں
پیڑیاں دی کئی لوڑ نہیں، چاؤں دی کئی لوڑ نہیں، باکرے چڑھنے دی کئی لوڑ نہیں، فارما دی بھی کئی نہیں لوڑ، وڈیاں اجتماع کرن دی بھی نہیں لوڑ. یا اللہ کے کریے فرمایا ورفعنا لک ذکرک، اپنے ڈیرے تے بہ کے تو ادب نال میرے محبوب دا ذکر کرنا شروع کر دے، میں اسی ویلے دن اپنی پارٹی میں شامل. اج دا میں 110 برکتاں چو پہلی برکت جو شروع کی حضور دے ذکر دی پہلی برکت کی ہے کہ بندہ شیطان دی پارٹی تو دور ہو ویندا ہے تے رحمان دی پارٹی وچ اللہ کریم تہاڈی میری حاضرین شرف قبولیت عطا فرمائے. میں جڑیاں گلاں کیتیاں انسان ہون دے ناتے ڈھیر ساری غلطیاں کیتیاں سن مالک معافیاں نصیب فرمائے. ساڈا سا آوے تے سونے نبی دے ذکر وچ آوے، سا جاوے تے سونے نبی دے ذکر وچ جاوے. سارے بیلی دعا شامل ہو جاؤ، سلام بھی بچے اسی تے دعا بھی بچے اسی. مصطفیٰ جان رحمت پہ بے حد سلام، صدر بزم رسالت پہ بے حد سلام، سیدہ آمنہ مشفقہ محسنہ مرکز نور وحدت پہ بے حد سلام، والد مصطفیٰ عبد رب اولا تاجدار طہارت پہ بے حد سلام، اصل تطہیر پر ام شبیر پر مصطفیٰ کی محبت پہ بے حد سلام، ان کے سبتین پر یعنی حسنین پر بادشاہان جنت پہ بے حد سلام، ان کے صدیق و فاروق و عثمان پر ان کے حیدر کی عظمت پہ بے حد سلام. کاسے مشہدی بھی بھرے یا نبی آپ کی جود و ثروت پہ بے حد سلام. مولا جنوں جیڑی یہ کمی پوری کر دے، صدقے شہ کونین دے تو جھولیاں بھر دے، زہرہ دیاں لالاں دے تو صدقے میرے مولا ہر ایک دی مراداں پوری کر دے میرے مولا. سونے دے گھرانے دا رکھیں چاک ہمیشہ، پاکاں دیاں قدماں دی رکھیں خاک ہمیشہ. ہر دا بھلا، ہر دی خیر، دین دی خیر، دنیا دی خیر، یہ محفل سجان آڑیاں دی خیر، محفل اچ آن آڑیاں دی خیر، کسے بھی حوالے نہ کوئی خدمت سر انجام دین آڑیاں دی خیر، اس پنڈ دی خیر، اس ڈیرے دی خیر، ساڈے ملک پاکستان دی خیر، ساڈے ملک پاکستان دی خیر، ساڈے ملک پاکستان دی خیر، سونے نبی دے ہر غلام دی خیر، میرے رب دی ساری مخلوق دی خیر، برحمتک یا ارحم الراحمین صلی اللہ تعالی علیہ.